حسین گھی سوار دیندا چلا زہرا وہ طاہرہ ہے کہ طہارت کو ناز ہے، زہرا وہ عابدہ ہے کہ عبادت کو ناز ہے، زہرا کے ہر قیام پر قدرت کو ناز ہے، وہ خود نہیں امامت کو ناز ہے، درود و سلام ہے سید الانبیاء پر، درود و سلام ہے سند الانبیاء پر، درود و سلام ہے سید الثقلین پر، درود و سلام ہے عین الیقین پر، درود و سلام ہے طٰہٰ یاسین پر، درود و سلام ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین پر، درود و سلام ہے شاہدا و مبشرا و نذیرا پر، درود و سلام ہے وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا پر، اے شہنشاہ مدینہ الصلاۃ والسلام، زینت عرش مولا، الصلاۃ والسلام، یا رب حب لی امتی کہتے ہوئے پیدا ہوئے، حق نے فرمایا کہ بخشا الصلاۃ والسلام، مومنوں تم بھی اپنے آقا پہ درود پڑھو، ہے یہ فرشتوں کا وظیفہ الصلاۃ والسلام، میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا قرآن مکہ یا سیدی عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئیں قصہ مختصر میں دنیا میں بے خوف و غم رہوں مرشدی عظمت علی شیر خدا کا ساتھ ہو کوئی گل نہ حقیر دیے میں تھے کچھ بھی نہیں ساری گل میرے پیر دیے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پھر کامل آرا رہنما امداد کن ازرن جو غم آزاد کن دردین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر منہ کر دیتا بغداد نو رو رو کرام فریاد نو آ جاؤ میری امداد نو یا غوث اعظم دستگیر
راکب دوش مصطفیٰ بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشف الدجا بجمالہ نانا نبی بابا علی نانا نبی ایمیں ہو کہتے ہم بھریا نہ کرے یا نبی یا نبی یا نبی صدا کرے یا کرے نانا نبی شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار بابا علی سیدہ طیبہ عابدہ ساجدہ شاکرہ محدثہ معلمہ فقیہہ مزکیہ بطول زہرا حسنت جمیع خصالہ انہی کے در کے گدا سب ولی صلو علیہ وآلہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نبی اللہ. جتنا دیا جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں، یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں. منگتے تو منگتے ہیں کوئی شاہوں میں دکھا دو، جن کو میری سرکار سے کوئی ٹکڑا نہ ملا ہو. آتا ہے انہیں کچھ فقیروں پہ پیار یوں ایسا، خود بھی کہیں اور خود ہی کہیں میرے منگتے کا بھلا ہو. جدھر جدھر بھی گئے وہ کرم ہی کرم کرتے گئے. کسی نے مانگا نہ مانگا وہ جھولیاں بھرتے گئے. کملی والے دیاں شانہ تو قربان میں،
سونا جدھروں لنگدا گیا دن چڑھاوندا گیا اندے رتبے نو بندیاں تے من نہیں سی سونا پتھراں نو کلمے پڑھاوندا گیا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدی روندے رہے جا کے غاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نو مناوندا رہیا بسم اللہ کیا میں ٹھیک اگے فتوے لگے نہیں میرے تھے نہایت ہی واجب الاحترام بزرگوں نوجوان ساتھیوں دعا ہے اللہ رب العزت ساڈا ساریاں دا بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے قرآن پاک دی بڑی مشہور و معروف میں ایت تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا فرمائیو اللہ رب العزت حق بیان کرنے دی توفیق عطا فرمائے اج دا جڑا جمعۃ المبارک شریف دا خطبہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خوبصورت باغ دا مہکدا ہویا پھول جس نو دنیا داتا علی حجویری دے نام نال یاد کر دیئے آپ دے حوالے نالے کیونکہ ارے سے آپ دا اور غالباً آج آخری نشست ہے ارس داتا صاحب دی تو اس حوالے دے نال چند کلمات برکت واسطے تلاوت کیتے نے اللہ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے سپارہ نمبر 19 سورہ الفرقان آیت نمبر 63 اور 64 اس دے اندر اللہ نے اپنیاں بندیاں دیاں نشانیاں نو بیان کیتا ہے کہ ولی کیسا ہوندا ہے اللہ فرماندا پیا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا ولی دی جڑی پہلی نشانی ہے او اے وے کہ جڑا اللہ والا ہوئے گا نا بندہ او زمین تے آکڑ کے نہیں ٹرے گا توجہ ہے اے ان دے وچ چار نشانیاں دا میں ذکر کرنا چاہنا ہوں جڑا ولی بندہ ہوندا نا ولی آکڑیا نہیں ہوندا تو میں اس نو بھی ولی نہیں سمجھدا کہ جڑا غریب دے نال ہاتھ نہ ملاوے تے امیر نو جفیاں پاوے جی میں بڑے ویکھے نے ولی ایسے اللہ دے کہ غریب نمانے جڑے نے او لین وچ کھلوتے ہوندے نے تے ایسے پیر صاحب جڑے نے او تے مسافہ بھی نہیں کردے تے جنہاں دے کول نوٹ وڈے وڈے دسدے نے جناب انہاں دیاں گڈیاں وچ بھی بہ جاندے نے تے انہاں نو سینے بھی لاندے نے اللہ فرماندے نے کہ جڑے میرے بندے نے انہاں دی پہلی نشانی یہ وے کہ زمین تے او آکڑ کے نہیں ٹردے جنہ زمین تے آکڑ کے ٹر کے اپنی زندگی گزاری ہے او زمین وچ دھنسے گئے نے ذلیل ہوئے نے معلوم ہویا کہ اللہ نو تکبر پسند نہیں رب نو عاجزی پسند ہے
عاجزی اور انکساری دے نال جڑا بندہ زندگی گزار گیا سمجھو او بندہ دنیا تے تر گیا. دوسری نشانی اللہ فرما رہا ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ والے دی دوجی نشانی یہ وے وہ کس نال لڑدے جھگڑدے نہیں. جے کچھ جہل مطلق آ جائے نا تے اون وی آندے نے کہ بھائی سلام ہے تو ڈاڈا ہے. اس دی وجہ اے کہ اللہ دا قرآن آخدا پیا ہے کہ جیڑا جہل بندہ ہوئے نا ان دے نال بحث نہیں کری دی. بات سمجھ آ رہی؟ تسی بھی انہاں تے خیال کریا کو جیڑا جہل بندہ ہوئے جس نو دین دا الف بے نہ ہوندا ہوئے ان دے نال متھا لانا فضول گل ہے اور اپنے بھی ایمان دے ضائع ہون دا خدشہ ہے. لہذا ایسے بندے کولوں بچنا چاہیے. اگے اللہ فرما رہے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ فرماندا ہے انہاں دیاں دو نشانیاں اور نے جڑے میرے بندے نے نا انہاں دی رات یا سجدے وچ گزردی ہے تے یا قیام وچ گزردی ہے. وہ اے نہیں کہ محفل ایک پڑھی تے محفل تو بعد جناب لنگر لیا تے پیسے نظرانہ لے تے جناب گھر جا کے تے آرام سکون نال بیٹھ تے سوں گئے. عصر بھی قضا مغرب بھی قضا عشاء فجر بھی کوئی نہ پیر صاحب ہم پڑھی تے آکھنا سی جناب بڑے وڈے پہنچے ہوئے پیراں. اللہ فرماندا پیا اے جڑے میرے بندے نے انہاں دیاں نشانیاں ویکھو. جڑا حوالدار ہے اس دی وردی تو پتہ لگدا اے کیڑے عہدے دا مالک ہے. جڑا ڈاکٹر ہے اس دی یونیفارم تو پتہ لگدا اے کیڑے عہدے دا مالک ہے. جڑا جج ہے اس دی یونیفارم تو پتہ لگدا ہے. جڑا وکیل ہے اس دی یونیفارم تو پتہ لگدا ہے. جڑے محکمے پولیس دے بنے ہوئے نے دو تین ٹریفک علیحدہ ہے دوسری علیحدہ جڑی بھی نے انہاں دی یونیفارم تو پتہ لگدا ہے. انہاں دے بولن تو پتہ لگدا ہے. انہاں دے چلن تو پتہ لگدا ہے کہ اے بندے کیڑی کیٹاگری دے نے. تے جویں دنیا دار دی نشانی دنیا دار بیان کردے نے ایویں اللہ نے اپنے ولیاں دی نشانی نو قرآن چ بیان کیتا ہے. ہاں جی اور انہاں دی دو نشانیاں اے نے کہ انہاں دیاں راتاں جڑیاں نے او یا سجدے وچ ہوندیاں نے تے یا قیام دی حالت اندر. اور علماء نے اس دے اوپر لکھا ہے کہ جیڑا بندہ عشاء دی نماز پڑھدا ہے تے عشاء دی نماز پڑھ کے سو جاندا ہے پھر جا کے صبح دی نماز پڑھدا ہے اللہ اس بندے نو ساری رات عبادت کرنے دا ثواب دیندا ہے. اور سائیں فرما دے نے کہ جڑی رات کو سب تو افضل عبادت ہے نا جڑی اللہ دے ہاں قبول ہوندی ہے او تہجد دی نماز ہے. تے ولی جڑے نے ولایت انج نہیں لبدی. ولایت واسطے بڑی محنت کرنی پیندی ہے. جس لے دنیا سو جاوے اٹھ فریدا ستیا تو میلہ ویکھن جا. جے کوئی مل جائے بخشیا تے تم ہی بخشیا جا تے جے فرید علی ستے رہ گئے تے بخشینا کیسے. وہ مثال پہ دیندے نے کہ بھائی سون دے نال اللہ نہیں جے لبدا. جب تک اپنے گوڈے گڈے رگڑو گے نہیں اپنے دل نو صاف نہیں کرو گے دل نو پاک نہیں کرو گے کسی کامل مرشد دی تلاش نہیں کرو گے پھر تلاش کر لو مڑ اندیاں ہتھاں دے وچ ہاتھ دیو تے پھر راتاں نو جاگ کے اپنے رب نو راضی کر کے نہ تیرے تے راضی ہو جائے گی. اور اس دور دے اندر مرشد پڑھنا بہت ضروری ہے. میں اگے بھی ایک دو بار جو میں پڑھائے نہیں تھے میں ایک گزارش کیتی ہے. مرشد دے بڑے فائدے نے. جس بندے دا پیر کامل ہے نا جی پیر پھر کامل ہوئے تے مرید دی کانڈ نہیں لگن دیندا. یہ میری گل یاد رکھے آجے. اس واسطے راہبری دی ضرورت ہے. جڑا بندہ اپنے آپ نو اس فتنے تو بچانا چاہندا ہے جیڑا آخدا ہے کہ جی میں تے دنیا دی دل دے وچ پھسیا ہویا ہاں تے پھر مینوں تے چاہیدا نا کہ میرے تے کوئی مہربانی ہوے. اس دا حل یہ وے کہ پیر تلاش کر او جیڑا کامل ہوے
جڑا ہر عیب تو ہر گناہ تو بچیا ہوئے تے جن دے چہرے نو ویکھیے تے اللہ یاد آئے پیر ایسا ہوئے تے پھر اندے ہتھاں دے وچ بندہ ہاتھ دے وے تے بیعت دا بڑا فائدہ ہے ساڈے بندے جڑے نے نا کچھ اے نظر انداز کر چھڑدے نے او اے وی کیڑی تسی گل لئی پھردے ہو پیراں والی تے انہاں کی کرنا ہے انہاں قیامت والے دن یہاں پھسیا ہونا ہے انہاں سانو کتوں بچانا ہے حضور خواجہ معین الدین چشتی اجمیری اب میں تمہیں بیعت دی گل دسن لگیاں کہ بیعت دا بہت فائدہ ہے آپ دی عادت مبارک سی کہ کوئی بندہ فوت ہو جاندہ سی نا تو حضور خواجہ صاحب اس سے جنازے تے جاندے سن جنازے تے کوئی جے ٹائم مل جائے تے جانا چاہیے جنازہ پڑھنا چاہیے کچھ مردے ایسے ہوندے نے کہ جے بندہ انہاں دا جنازہ چا پڑھے نا تے پڑھن دی وجہ دے نال اس مردے دے گناہ معاف ہو جاندے نے تے کچھ فوت ہونے والے ایسے ہوندے نے تے جے گناہگار انہاں دا جنازہ پڑھ لوے تے اون دی برکت نال اللہ بندے دے گناہ معاف کر چھڑدا ہے اس واسطے ٹائم ملے تو جنازہ ضرور پڑھنا چاہیے حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ سرکار آپ دی عادت مبارک سی جڑا بندہ فوت ہو جاندہ سی آپ اس دی جنازے تے جاندے سن جنازہ پڑھنا لوکاں نے ٹر جانا تو فقیر نے قبر تے بیٹھ جانا اے ویکھو عادت کیسی ہے حالانکہ حق بندا ہے رشتہ داراں دا فوت ہو جائے بھی مسئلہ سن لو کوئی رشتہ دار فوت ہو جائے نا اس نو دفن کر کے تے بھجنا نہیں وہ تے پھر مولوی صاحب نو قابو کر لیندے نے سرکار ایتھے تساں کھلونا ہے پڑھن دی بھی ڈیوٹی تہاڈی ہے دعا دی بھی ڈیوٹی تہاڈی ہے تے جے کوئی ٹائم میں جگہ تے ایسیاں تے بھی ویکھیا کہ مولوی صاحب نو کوئی 4 روپے بھی دے چھڑدے نے بعد جے تساں قبر دے اوتے پانی تروک کے بھی آونا ہے حالانکہ جڑا کوئی رشتہ دار فوت ہو جاوے تے رشتہ داراں دا حق ہوندا ہے کہ دفنا کے مٹی ڈال کے کچھ دیر ان دے کول بیٹھ کے قرآن دی تلاوت کیتی جائے تاکہ قبر دے اندر جڑے سوال و جواب ہونے نے انہاں وچ آسانی پیدا ہو جائے اساں لوگاں نے جڑی غلط راہ اختیار کر لین تو حضور خواجہ معین الدین چشتی صاحب آپ دے نال حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ دونوں کٹھے ایک جنازہ پڑھن واسطے گئے جس لئے جنازہ ہو گیا حضور خواجہ معین الدین چشتی اجمیری صاحب اپنی عادت مبارک دے مطابق قبر دے کول بیٹھ کے نہ تے کچھ پڑھن لگ پے آپ نے پڑھن دے دوران آپ نہ اٹھ کے کھڑے ہو گئے آپ دا چہرہ بدل گیا رنگت بدل گئی چہرے دی سرخ ہو گیا لمبے لمبے سانس لینے لگ پے تے قبر تو تھوڑا جا پیچھے ہٹ گئے تے ہوکا مار کے آکھدے نے کہ بیعت بھی بڑی شے ہے جے پیر چنگا ہوئے تے بیعت بھی بڑی چیز ہے جے پیر چنگا ہوئے تے حضور خواجہ بختیار کاکی سرکار نے جس لئے جملہ آپ دا سنیا تو آپ نے فرمایا خواجہ صاحب نو کہ سائیں کی ہویا ہے قبر دے کول بیٹھ کے پڑھدے پیسہ ہو تے اٹھ کے پیچھے ہٹ گئے ہو خیر آپ نے فرمایا میں قبر دے کول بیٹھ کے پڑھدا پیاسا تے جیڑا مردہ فوت ہویا ہے نا اے حضور خواجہ عثمان ہرونی رحمت اللہ تعالی دا مرید ہے تے قبر دے وچ آ کے فرشتیاں نے مرید نو کیتا ہے تنگ تے خواجہ صاحب آ گئے نے توجہ ہے جی اے بیعت ویکھو کتنی قابل ہے مرید دا عقیدہ بھی تے ہونا چاہیے نا جی حضور خواجہ معین الدین چشتی سرکار فرماندے نے کہ بھائی بیعت بھی بڑی عجیب چیز ہے ہن مرید پھسیا ہویا ہے اونوں سوالاں دے جواب کو نہیں پائے ہوندے تو قبر دے وچ اون دا پیر آ گیا ہے حضور خواجہ عثمان ہرونی رحمت اللہ سرکار آپ نے فرمایا فرشتیوں کیوں میرے مرید نو تنگ پکر دے ہو انہاں آکھیا سرکار اینو کچھ بھی نہیں ایندے کول کوئی گل بات نہ کوئی نیکی ہے نہ کوئی گل ہے اینو سوالاں دے جواب بھی نہیں ہوندے تے فرماندے نے کوئی گل نہیں ہوندے مندا چنگیاں دے نال لگ گیا تسی ٹر جاؤ میں جانا تے اللہ جانے بیعت دا اے فائدہ ہے اگر کسے ایک مثال حضور شیخ سادی شرازی رحمت اللہ آپ نے دیتی ہے کہ پیر دا کتنا فائدہ ہے
اس دور دے اندر اپنے آپ نو جے بچانا ہے تو پھر یہ بھی ایک گل سن لو. بعض بندے جاندے نے تے بیعت کردے نے تے بیعت کر کے پیر صاحب دی پیچھے آ جاندے نے، پھر جاندے ہی نہیں. یہ بیعت جڑی ہے نا، بیعت ایک بیعت اسی مرشد نال کرنے ہیں، ایک بیعت جس نو بیعت رضوان آکھیا جاندا ہے، جڑی میری سرکار نے لئی سی صحابہ دے نال. بیعت دا مقصد یہ ہے کہ جن دیاں ہتھاں دے وچ ہاتھ دے چھڑیے نا، مڑ اونوں چھڈنا نہیں، گئے بگئے وقت ملے تے مڑ اون کول آوندیاں جاندیاں رہنا چاہیے، قدم بوسی کرنیاں رہنی چاہیے، پیر دے کول فیض لینا چاہیے. کچھ نہ دے سکدے ہو تے کم از کم کچھ لین دی طاقت رکھیا کرو. لین دی طاقت یہ کہ جڑا دل صاف کر کے تے چنگے دیاں پیراں وچ بہ جاوے تے اللہ رنگ چار چھڑدا ہے. یہ گل یاد رکھیا جی. حضور شیخ سادی لکھدے نے، آپ نے ایک مثال دیتی اس گل دے مطابق. یہ جڑی میں آپ کو گل سنائی ہے، یہ میرات العاشقین صفحہ نمبر 221 تے بعد لکھی سی. حضور شیخ سادی لکھدے نے کہ ایک بندہ بکریاں پیا چگاندا سی. ہن ذرا گل توجہ نال سنیا جی. آپ نے کس طریقے دے نال بن دے کے مثال سمجھائی. ایک بندہ بکریاں چگا رہا سی تے بھیڑیا جڑا ہے نا بگیاڑ، وہ مگر لگ گیا بکری دے. بکری اگے اگے وے، بھیڑیا جڑا مگر ہے. اگے تالاب سی، پانی سی، دل دل سی، جو بھی سی. حضور شیخ سادی لکھدے نے کہ بکری نے جمپ لگایا تے تالاب دے اندر. جڑا بھیڑیا سی نا مگر، اس نے بھی جمپ لگایا تے وہ تھوڑا جا پراں جا کے ڈگ پیا. ہن دوویں بڑی جدوجہد پہ کردے نے کہ پانی دے وچوں باہر نکلیے. بکری اپنی جان بچان واسطے جدوجہد کر رہی ہے، بگیاڑ جڑا ہے وہ ایک کوشش کردا پیا کہ میں ان دے قریب جاواں تے میں کھا لواں. جس لے دوویں تھک گئے نا جی، کچھ دیر گزری تے بکری مسکران لگ پئی. حضور شیخ سادی لکھدے نے کہ وہ بگیاڑ نے جس لے ڈٹھا نا بکری نو کہ بکری ہسدی پئی ہے. بگیاڑ بولیا تو اس گیا پھسیا ممیاں تے پھسی تو بھی ہے، تو کیوں بھی ہسنی ہے؟ اس آخیا میں ہسدی اس وجہ تو ہاں کہ میں لوارث نہیں، میں لوارث نہیں، میرا کوئی وارث ہے وے تے میں اپنی قسمت تے ہس رہی ہاں تے تیرے گندے مقدر تے بھی ہسنی ہاں. اس آخیا مینو گل دی سمجھ نہیں لگی. انہیں آخیا کہ میرے مالک نے راتی جس لے ڈکنیاں نے نا تے اس لے گننا ایک کٹ ہوئی تے انہیں تلاش واسطے آ جانا ہے کیونکہ میرا مالک ہے وے. آئے ہائے ہائے. اس آخیا تو تے خصم ہے، تیرا تے مالک ہی کوئی نہیں. تو ایتھے مر جائیں، تو جو بھی ہو جاوے، تیرے پیچھے کس ہونا ہے؟ میں ہستی اس وجہ تو پئیاں کہ میں لوارث نہیں، میرا مالک سائیاں نے گن کے رکھیا ہویا ہے تے جس لے میں نہ دسی تے انہاں تلاش واسطے آ جانا ہے. حضور شیخ سادی شرادی رحمت اللہ تعالی لکھ دے نے کہ اے مثال پیر تے مرید دیئے. مرید جتنا بھی گناہگار تے گندا تے مندا کیوں نہ ہوئے، جس لے پیر دیاں ہتھاں وچ ہاتھ آ جاندا ہے نا تے جس سے پھر مرید پھس جاوے، دنیا دی طاقت جتھے نہیں ہے پڑتی مڑ پیر ہی آوندا چھڈان لئی. اس جگہ تے پھر پیر صاحب ہی آوندے نے. اس واسطے کہ اس دور دے اندر اللہ دے نیک کامل ولی دا ہاتھ جیڑا ہے اس دا سہارا ضروری ہے. تسی ویکھدے نو گندم دا فصل آ جاوے، مونجی دا فصل آ جاوے تے گندم دے وچ روڑ بھی ہوندے نے، بجری بھی ہوندی ہے، اون دے وچ جوں بھی ہوندے نے. قیمت جیڑی ہے او گندم دی لوگ لیندے نے. اسی طرح ہی ہے نا، کدی ویکھیا جے کہ کسے روڑاں دے بھی پیسے دتے ہون؟ قیمت گندم دی ہوندی ہے تے نال جڑے نے تلدے روڑ بھی نے، نال تلدے جوں بھی نے. اے مثال پیر تے مرید دی ہے. سنیو، پیر ہے سچا موتی تے مرید جڑا ہے وہ تے گناہگار تے سیاکار ہے. اس وجہ تو حضور شیخ سادی آکھدے نے کہ جویں مول گندم دا لگ جاوے تے نال جڑے وٹے نے او بھی تلے جاندے نے، جڑے کنکر نے او بھی تلے جاندے نے، جڑے جوں نے او بھی تلے جاندے نے. جواں دا کمال کوئی نہیں، کنکراں دا کمال کوئی نہیں، روڑاں دا کمال کوئی نہیں. قیمت اس وجہ تو انہاں دی لگی ہے کیونکہ کنکراں دی نسبت جیڑی ہے گندم
گندم نال ہو گئی ہے جڑے کنکر نے جڑے روڑ نے جڑے وٹے نے انہاں دی نسبت گندم دے نال ہو گئی ہے اجے بھی تسی گل نہیں سمجھے تے تہاڈی جٹکی ہور مثال دے دینا بندہ پیسے لے کے منڈی جاندا ہے اوتھوں فروٹ خریددا ہے تے لوگاں نے سیباں دیاں تہواں لائیاں ہوندیاں نے اوتے موٹا ہوندا ہے اس دے تھلے چھوٹا اس دے تھلے اس تو چھوٹا اون دے تھلے گلیا سڑیا ہوندا ہے تے بندے جڑے نے پیسے دیندے نے چنگے دے تے ویک نال جڑے نے گندے بھی جاندے نے بندے پیسے دیندے نے چنگے دے تے ویک نال گندے بھی جاندے نے اے مثال اللہ دے نیک کامل ولی دی اللہ دیا بندیا تو اگر گندا تے مندا دنیا تے رہیں گا بن مرشد تو تے تیری کوئی قدر و قیمت نہیں ہونی تیری کوئی پہچان نہیں ہونی تیرا اپنا کوئی وقار نہیں ہونا گندا ضرور ہے اجے بھی وقت ہے کسے چنگے دے نال لگ جا تو اللہ دی قسم قابل تعریف ہو جائے گا سمجھ آ رہی ہے اس واسطے اس معاشرے دے اندر کسی اللہ والے دا دامن پکڑنا بہت ضروری ہے اللہ پاک سانو ساریاں نو تو صحیح اور عقیدہ سچا تے سچا مرشد عطا فرمائے میں تے مرشد آلا وال تے تسی بھی یقیناً اوسو جے کوئی نہ ہو تے کوئی نہ کوئی پیر پھد لو تر جا سو دے تو گل کرنا چاہنا وا میں حضور داتا صاحب دی آپ سرکار دی آپ دا نام کیا ہے علی کیا نام ہے جی آپ دا علی علی بن عثمان بن علی توجہ نہیں تسا فرمائی آپ دا نام بھی علی ہے تے آپ دے بابے دا نام عثمان ہے تے بابے دے بابے دا نام علی ہے یہ نا جڑا ظاہر کردہ پیا ہے کہ داتا صاحب نہ راوزی نے نہ خارجی نے توجہ ہے امتے کوئی اہل تشیع نہ سمجھ لوے کہ داتا صاحب بھی ان ساڈے نے نا میں پچھلا جمعہ جڑا ہے ایک تن لطف دی بھی گل مندا چھڑا پچھلا جمعہ میں گل کیتی سی حضرت حسن پاک دی تے عجیب اتفاق ویکھو اللہ دی قدرت پچھلا جمعہ پڑھایا ہے امام حسن دا تے اے جمعہ پڑھانا ہے داتا علی اجویری دا کیونکہ علی اجویری جڑا ہے امام حسن دا پتر ہے توجہ ہے جی اب احباب دی حضرت امام حسین پاک جڑے نے اے جناب داتا صاحب دے سکے چاچو نے اے ایک بڑا لمبا رشتہ انہاں دا گوڑا وہ بندہ سمجھے تے صحیح اے فقط اے ایسا سید ہے حضور غوث پاک جڑے نے او حسنی تے حسینی سید نے ماں لو تے پیو لو ایک حسن لو تے ایک حسین لو انہاں دا شجرہ ملدا ہے لیکن حضور داتا صاحب جڑے نے نا فقط سچے تے سچے امام حسن دی نسل چونے جی آپ دے حوالے نال میں گل کرنا چاہتا ہوں کون حضرت امام حضرت علی حجویری سرکار آپ دا پہلے تھوڑا جا سلسلہ طریقت ویکھ لو آپ دا نام میں اگے آپ احباب نو دسیا ہے حضور داتا صاحب دے پیر صاحب دا نام ہے حضرت ابو الفضل محمد بن الحسن خطلی رحمت اللہ تعالی آپ دے جڑے پیر نے او مرید نے حضرت شیخ خضری رحمت اللہ تعالی علیہ دے آپ مرید نے حضرت شیخ ابو بکر شبلی رحمت اللہ تعالی دے حضرت ابو بکر شبلی سرکار آپ مرید نے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی دے حضرت جنید بغدادی سرکار آپ مرید نے حضرت سری سختی رضی اللہ تعالی عنہ دے حضرت سری سختی آپ مرید نے حضرت معروف کرخی رحمت اللہ تعالی دے حضرت معروف کرخی آپ مرید نے حضرت داؤد تائی رحمت اللہ تعالی دے حضرت داؤد تائی آپ مرید نے حضرت حبیب اجمی رحمت اللہ تعالی دے حضرت حبیب اجمی آپ مرید نے حضرت حسن بصری رحمت اللہ تعالی دے تے حسن بصری مرید مولا علی دا توجہ ہے اب احباب دی اے آپ دا سلسلہ بیعت دا ہے کہ آپ کنویں کیویں آپ دے جڑے نے او پیر مرید ہوندے آئے تے سلسلہ جڑا ہے او چلدا گیا افغانستان دے نال ایک علاقہ ہے غزنی کیا علاقہ ہے جی غزنی علاقہ اس دے اندر دو محلے سان ایک جلاب
ایک ہجویر آپ ہجویری آخیا جاتا ہے اس وجہ تو آپ دے علاقے دی وجہ تو آخیا جاتا ہے. تھوڑی جہاں گلاں جہاں نے یہ سمجھن والی نے حضور داتا صاحب دے حوالے نال. آپ افغانستان دے علاقے غزنی دے اندر پیدا ہوئے نے. اس دے اندر دو محلے سان, ایک جلاب محلہ, ایک غزنی, ایک جڑا ہجویر محلہ. اس سے تو آپ نو حضور داتا صاحب ہجویری بلایا جاتا ہے آپ دے اس محلے دی وجہ تو. جس لئے آپ تھوڑا جا مختصر کرنے ہیں کیونکہ کچھ زیادہ گلاں کرنا چاہنا میں آپ دے حوالے نال. میں جس طرح کی ابتدا دے اندر دسیا کہ پیر چنگا ہوئے تے مرید نو رنگ چھڑدا ہے. یہ میری گل یاد رکھیا جی. تے آپ دے جڑے پیر صاحب نے بڑے اللہ دے نیک ولی سان, بہت اللہ دے نیک ولی سان. میں ایتھے پڑھدا پیا سی کہ آپ نے 56 سال آپ دے جڑے پیر نے حضرت ابو الفضل محمد الحسن خطلی رحمت اللہ تعالی علیہ, آپ نے 56 سال ایک سوٹ دے وچ زندگی گزاری ہے جی. آپ دی کتاب کشف المعجوب حضور داتا صاحب دی لکھی ہوئی کتاب ہے, اور محدثین نے اس دے اوتے بحث کیتی ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء سرکار آپ لکھتے ہیں کہ جڑے بندے دا مرید کوئی نہیں نا وہ داتا صاحب دی کتاب پڑھ لوے جی. ہن میں نہ جے تواڈے کول کوئی نہیں تے تسی کتاب ضرور لے کے پڑھو داتا صاحب دی. تقریباً اتنی موٹی کتاب ہے. حضور خواجہ نظام الدین سرکار لکھتے ہیں جڑے بندے دا پیر کوئی نہیں نا وہ بندہ حضور داتا صاحب دی کتاب نو پڑھے. جویں پیر اپنے مرید دی تربیت کردا ہے نا, انج داتا صاحب نے کتاب دے اندر مریداں دی تربیت فرما چھڈی ہے جی. اور آپ دے وہ پیر صاحب جنہاں نے آپ آندے نے کہ 56 سال انہاں نے ایک سوٹ دے اندر زندگی گزاری. جتھوں کپڑا پھٹ جاندا سی نا جی اوتھے پیوند لگا لیندے سی, اوتھے کوئی ٹانکا لگا لینا, کوئی ککر دا کوئی کل درخت دا کوئی چیز جڑی وہ لگا لینی. حتیٰ کہ وہ سوٹ اتنا گھس گیا کہ جڑی سوٹ دی حقیقت سی نا وہ ختم ہو گئی, صرف ٹانکے ہی نظر آوندے سان. اتنا زہد و تقوی سی آپ سرکار دا. تے ایک دن حضور داتا صاحب اپنے پیر نو وضو پہ کرواندے نے. وضو کرواندے پہنے تے دل وچ خیال آیا کہ علی تو تے آزاد ہے, آزاد ہو کے تے کسے دی غلامی پیا کرنا ہے. اللہ نے جو تینوں آزاد پیدا کیتا ہے اپنی مرضی دا مالک ہے تے ایویں لوٹے چاہ کے تے تم وضو کروانا پتنا ہے. تو جس لئے ایک گل دل وچ کیتی ہے تے پیر مسکرا کے فرماندے نے علی ہجویری کی آکھی ہے. ہائے ہائے سرکار تسی گل جان گئے ہو. فرمایا کی گل کیتی ہے سرکار؟ میں دل وچ سوچیا ہے کہ میں تے آزاد بندہ تے پیراں دے لوٹے چاندا پیا ماں. تو آپ دے مرشد پاک نے فرمایا کہ علی ہجویری گل سن, جنی دیر تائیں کسے دیاں جتیاں نہ چاہیے اللہ رنگدا نہیں. آئے بولو یار سبحان اللہ. یہ گل یاد رکھیا جی میری. اور جڑے بڑے جڑے نے آندے نے اسی جناب بڑے ممی ڈیڈی ہاں, سانو کیڑی لوڑ پیراں دے ہاتھ چومن دی, یا سانو کیڑی لوڑ ہے جناب ایویں پیراں دیاں جتیاں چھان دی, علماء دا ادب کرن دی. ادب دے وچ تے سارا کچھ ہے. میری گل یاد رکھیا جی, جس بندے نے ادب نہیں کیتا وہ جنہ مرضی پڑھ لوے, جنہ مرضی عالم بن جاوے, حافظ بن جاوے, حافظ تے بن سکدا ہے, قاری تے بن سکدا ہے, عالم تے بن سکدا ہے. جس بندے نے ادب نہیں کیتا وہ بندہ نسلی بندہ نہیں بن سکدا. میری گل یاد رکھیا جی. ادب ایک ایسی کتاب ہے کہ جیڑا بندہ عالم تے فاضل تے قاری تے اوراں پراں بن جاوے تے ادب نہ ہوئے انہاں ڈگریاں دا کوئی فائدہ نہیں. اگر جی او ڈگریاں بندے کول کوئی نہ ہون تے ایک ڈگری ہوئے ادب دی, تے ادب دی ڈگری ایسی ہے جے سائیں مہربانی فرمان تے پھر بندے نو عالم بھی کر چھڑدے نے, حافظ بھی کر چھڑدے نے, تے اللہ دا ولی بھی بنا چھڑدے نے. یہ آپ سرکار دی بات ہے. اچھا جس لے حضور داتا صاحب نے ویکھیا اپنے پیر دے نال, آپ نے بڑا وقت اپنے مرشد دے نال گزاریا. اور آپ دی سعادت ایک ہی آپ نو حاصل ہے کہ جس لے آپ دے پیر وصال کرن لگے سان نا جی, گود حضور داتا صاحب دی سی تے سر آپ دے مرشد دا سی جی.
ملک شام دے نال ایک علاقہ ہے جس نو علاقہ جن بلایا جاتا ہے. اس علاقے دے اندر آپ دے پیرو مرشد دا اتھے روضہ بنیا ہویا ہے. حضور دادا صاحب آخدے نے کہ میں ایک دن اپنے پیران دے نال جاندا پیا سی تے بارش ہوندی پئی سی. گل توجہ نہ سنیا نہیں ذرا. بارش ہو رہی سی تے میں اپنے کپڑے بڑے کونج کے ٹردا پیا وا. اچانک میں ویکھیا کہ میرے مرشد جتھے پیر رکھ دے نے وہ پلیتی جڑی ہے سائڈ تے ہو جاندی ہے. کیچڑ وچ پیر رکھ دے نے تے کیچڑ بجائے پیراں نال لگن دے وہ پیچھے ہٹ جاندا ہے. آپ آندے نے میں اپنے پیرو مرشد نو عرض کیتا سرکار میں اپنے کپڑے بچاندا پیا وا تے تسی اسی طرح چلدے پئے ہو گندگی دے وچ بھی پیر رکھ دیو تے جڑی گندگی پیچھے ہٹ جاندی ہے. فرمایا کہ علی اجمیری اللہ دا تے میرا ایک گل دا معاہدہ ہو گیا ہے. رب فرمایا کہ اے خطلی تو ایتھوں پلیتی کڈ اسی دنیا دی دور کر دیاں گے. او یار بولو سبحان اللہ. آ ویکھدے پئے ہو گل نوں ذرا. جنہاں نے ایتھوں کڈ دتا سارا کچھ اللہ دی بندیو انہاں بندیاں نو اے پھر دنیا دی جڑی پلیتی ہے انہاں دے نیڑے نہیں ہوندی. اے دنیا دی پلیتی پھر جناب اللہ ایسا پاک کردا ہے ایسا اللہ پاک کر چھڑدا ہے کہ جیڑا پھر انہاں دے نال پلیت بھی لگ جائے اللہ دے فضل دے نال پاک ہو جاندا ہے. ہن ایتھے میں حضور پیر باہو دا شعر پڑھنا چاہنا جی تسی سارے بولو سبحان اللہ تے. اب کیا جی آپ سرکار نے ہن حضور پیر باہو سرکار نے کی فرمایا کہ جیڑا بندہ گناہگار میلا کچیلا کسے چنگے دے نیڑے لگ جاوے تو وہ کیا کردا ہے. جڑا وہ بندہ ہے گناہگار بندہ یہی کردا ہے کہ کسے انہیں اللہ دے نیک بندے دے ہاتھ دے وچ ہاتھ دیتا ہے. حضور خواجہ جنید بغدادی سرکار آپ دا ایک مرید سی تے اوندا نا رنگ کالا ہو گیا. رنگ کالا ہوندا ہو گیا تو 3 دنوں تو بعد نا اوندا رنگ اپنے آپ ہی سفید ہو گیا. حضور جنید بغدادی سرکار نے ایک خط جڑا نا لکھ کے تے مرید ال گھلیا تے اون دے اوتے لکھیتا سی اینے گناہ نہ کریا کر 3 دن ہو گئے نے اسی تیرے گناہ دھوندے پئے ہاں. ہائے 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 3 دنوں تو بعد جا اج تیرا جڑا چہرہ ہے اسی طرح سفید ہویا ہے. اور عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے کامل مرشد جیڑا دھوبی وانگوں چھٹے تسی دھوبی نو ویندے نو اکثر گھر ماواں بہناں نو ویندے نو او کپڑا جڑا انہاں کو ہوندا تے اونوں صابن سوبن لاندیاں نے میل کردیاں نے تے پھر اس طرح کر کے تے اونوں این کر کے ماردیاں نے او وچوں میل جڑی ہے ساری نکل جاندی ہے. تے حضور پیر باہو سرکار نے اے مثال اللہ دے ولی دی دتی ہے. تھوڑا جہا پیار نہ بولو سبحان اللہ. آپ سرکار فرماندے نے ذرا عارفاں دے سلطان دی گل سنی. آپ آندے نے کامل مرشد او یارو ایسا ہووے جیڑا دھوبی وانگنے چھٹے ذرا نہ میلے رکھے تے سہ کوہاتے میرا مرشد وسدا تے مینوں وچ نگاہ دے رکھے. مرشد ایسا ہے
لوں لوں دے وچ رچے ایسا اللہ دا ولی کو ہونا چاہیے کہ جڑا اپنے مرید دی انج صفائی کرے جی میں دھوبی ایک کپڑے دی صفائی کرتا ہے. توجہ فرمایا جے برادران اسلام جس لے جناب آخری ویلا آیا ہے آپ دے پیر دا پیر نے فرمایا علی گل سنے نا جی سرکار حکم ہوئے فرمایا ہون اس علاقے نو چھڑ تے لاہور ٹر جا. سنیا جے ذرا گل حضور میں لاہور جا کے کی کرنا ہے ساری زندگی تو ہڈیاں قدماں دے وچ گزار دینا وا. آپ نے فرمایا نہیں علی حجویرے اوتھے دین دی بڑی لوڑ ہے دین دی بڑی ضرورت ہے جا چلا جا. حضور دادا صاحب آندے نے سفر کر دیاں میں لاہور دی سرزمین تے آ گیا. تساں حضور دادا صاحب دا مزار ڈٹھا ہے آپ دی دائیں سائڈ تے ٹوٹیاں لگیاں ہویاں نے حوض بنیا ہویا ہے. پہلا ایتھے ایک بیری دا درخت ہوندا آیا جتھے پیر نے ڈیرا لایا ہے. ایتھے پہلے درخت ہوندا سی ایک اے راوی جیڑا بالکل قریب دی گزردا سی ہن تے آبادی بڑی ہو گئی ہے. اس لے دریا راوی جیڑا بالکل قریب جتھے حضور داتا سرکار نے ڈیرا لایا ہے کولوں دی دریائے راوی لنگدا ہے. جس لے آپ آئے آ کے ڈٹھا کیے ہندوؤں دی اکثریت بڑی ہے ایک دن دے اندر ہزار بندے دا قتل کر چھڑ دے نے. آپ نے ویکھیا کیے جناب لاہور دے اندر راجپوت جڑے نے انہاں دی برادری ہے جڑے آرائی نے انہاں دی برادری ہے. آپ نے نظر دوڑائی دو برادریاں دو قبیلے نظر آئے ایک بھٹی برادری دوجا گجر برادری سوٹے اللہ میں ڈاڈے ہائے اونج بھی کھاندے پیندے سان. حضور داتا صاحب نے دل وچ خیال کیتا پہلا انہاں نو مسلمان کریے. جو ہے جی اب بات سمجھ آ رہی ہے نا جی. حضور دادا سرکار غور فرمایا جے بیلیو جس لے آپ لاہور دی سرزمین سے آئے آپ نے انہاں دوواں قوماں نو ٹارگٹ بنایا ہے اور آپ جس لے لاہور دی سرزمین تے آئے سب تو پہلا اللہ دے ولی نے جڑا کام کیتا ہے آپ نے اوتھے مسجد بنوائی ہے. تھوڑا جہا دب کے سبحان اللہ. اج داتا صاحب دی گل کرنی ہے ذرا جا کے بویا جے غور فرمایا جے حضور داتا سرکار نے پہلا مسجد تعمیر کروائی ہے. جس لے مسجد تعمیر ہو گئی ہے غور فرمایا جے آپ نے لوکاں دا رجحان او دے کرنا شروع کر دیتا ہے. اللہ دیاں گلاں کر دے نے دین دی تبلیغ کر دے نے لوگ جڑے نے آپ دا تمسخر کر دے نے آپ دا جناب مذاق اڑا دے نے. آپ دے جڑے چند ایک منن والے تیار ہو گئے چند ایک عقیدت مند تیار ہو گئے. اجے بھی لاہور جاؤ اوتھے ایک دروازہ ہے جس نو بھاٹی گیٹ آکھیا جاندا ہے. اے پہلا بھٹی گیٹ دے نال مشہور ہایا. جس لے حضور داتا صاحب آ گئے آپ دے منن والے عقیدت مند جڑے مریدین نے انہاں نے بھٹی گیٹ کہن دی بجائے حجویری گیٹ کہنا شروع کر دیتا. حضور داتا صاحب دے نال منسوب چا کیتا تے بھٹیاں نو اے گل ہضم نہ ہوئی. او جناب حضور داتا صاحب دی بارگاہ اندر آئے آ کے آندے نے داتا جی تسی آ 4 دن ہوئے نہیں آئے ہو اسی تے رہندے ایتھوں دے پئے ہاں تے ساڈا جڑا نام آیا انہوں بدل کے جناب حجویری گیٹ رکھ چھڑیا ہے. آپ نے فرمایا کوئی گل نہیں
نہیں جویں تسی آکھو گے اونجی ہوے گا جسلے انہاں نے داتا دا اخلاق ڈٹھا ہے جلے انہاں نے داتا دا حسن ویکھیا ہے جلے انہاں نے داتا دی جناب مٹھی زبان دی تاثیر ڈٹھی ہے پٹھی اپنا دل دے کے ٹر گئے نے پٹھیاں نے جناب حضور دادا صاحب دے ہاتھ کلمہ پڑھ لے آئے اتھوں جناب آپ نے پھر انہاں نال وعدہ کیتا سی اوے بھٹیو قیامت دی صبح ٹکنے اے پٹی گیٹ ہی روے گا آپ نے مریداں چوی تبلیغ کر چھڑی سی ہن لفظ نو تھوڑا جیا کھچ کے انہاں نے پٹی گیٹ دی بجائے بھاٹی گیٹ رکھ لے آئے اے اتھوں دی جناب نام پیا غور کرے آجے پھر واری آگی گجران دی اوے گجر اونج بھی بہوں ڈاڈے نے اونج بھی بڑے سخت نے پر اونا دے جے دل نرم کیتے نے تے میرے پیر علی نے کیتے نے حضور داتا صاحب نے کیتے نے توجہ فرمایا جے ذرا اور پٹی جڑے نے وہ تے ہو گیا جی منہ پٹی تے ہو گیا نرم تے حضور داتا صاحب بیٹھے ہوئے نے راوی دے کنڈے تے ایک گجران دی مائی اتھوں لنگی انہیں زیر دے ٹوڑا دھریا ہویا دودھ لے کے جانی پئی ہے اتھے ہجوم لگیا ہویا مائی دی جسلے نظر پئی حضور داتا صاحب دے چہرے تے رک گئی اب مائیاں دا جی میں ہوندا کسی نے عجیب چیز ویکھ لینا تے آندیاں نے ہائے مر جاواں اگے تے دکھی کوئی نہیں تے مائی نے پہلی ویرا علی دا پتر ویکھیا ہے نا سبحان اللہ تھوڑا جا اس معیار دیا یار ذرا پیار نہ بولو سبحان اللہ مائی نے جسلے جناب حضرت علی نو ایک او علی ہے جنو مرتضی آندے نے ایک اے علی ہے جنو حجویری آئے ہائے توجہ فرمایا جے سونا بھی کیوں نہ ہوندا حسن دا پتر غور کرے آجے جسلے جناب مائی رک گئی حضور داتا صاحب دی نظر دے اندر مائی آ گئی اوے دعا کرو کسے ولی دی نظر ہیٹھ آ جائیے بندے دے بیڑے تر جان گے حضور میاں صاحب نے اسے غلطے آ کے کمال کر چھڑیا آپ نے فرمایا جیڑیاں گڈیاں آپ پہ اڈیاں تے کدی نہ چڑھنے اونچائیاں اوہ گڈیاں اوے اچھیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں اس مائی نے جس لئے جتھا دیو وہ تھے رک گئی حضور دادا صاحب نے فرمایا اماں جی یہ کی لے کے جاندے پائے ہو او سا کیا یہ دودھ دے فرمایا کدے لے کے چلے ہو رائے راجو جوگی وہ بڑا جادوگر سی اور اونے اتھے ایک اپنا بڑا روب دے دب دبا کیتا ہویا سی کہ جڑا بندہ انہوں دودھ نہ دیندا وہ جادو دے ذریعے جڑے جانور ساڑ انہاں دا دودھ بند کر دیندا سی انہاں دی تھناں دے وچوں خون اتر آوندا سی تے مائی آکھیا گجراں دی مائی سی تے اس آکھیا میں بابا جی دودھ لے کے چلیاں تواڈے کولوں خالص دودھ لبے نہ جانا نہ لبے تے 11ویں نو حضور داتا صاحب دے دربار تو دودھ خالص لبدا ہے کیونکہ گجر لے کے اوندے نے بولو یار سبحان اللہ اے اجے تک نسل گجراں دی جڑی ہے نا اوتھے جناب او 11ویں دا انتظامات جتنا بھی ہوندا ہے نا کھیر دا او گجر اجے تک کردے پے نے اور کردے رہن کے قیامت تک نہیں حضور داتا صاحب دا فائدہ آپ نے فرمایا اما اور تھوڑا جا دے چاڑا ملنگ بیٹھے نے دے کو پی کے دعا دین گے او سا کیا جڑا وہ جوگی ہے انہیں باقاعدہ اعلان کیتا ہویا آپ نے فرمایا اما اج بلا دے کے ویکھ تے صحیح نا اگے بڑا چیر ہو گیا انہوں دیندی پھرنی ہے تے اج ایک وراں چلو تھوڑا جا تے دے اگر یہ تیرا کوئی نقصان ہویا تے میں بیٹھا ہاں علی دا پتر گل پیا کردا ہے میں ذمہ دار ہاں
او گجران دی بی بی جڑی انہیں جناب او دودھ دیتا جا جس لئے انہیں دودھ دے دیتا واپسی گھر گئی وقت آیا دودھ جس لئے نکالنے لگی تے ویکھیا برتن مک گیا دودھ نہ مکیا سبحان اللہ حضور میاں صاحب آندے نے عملاں والے اوے تر تر جاندے تے غافل گوتے کھاندے اوے ڈبن نہیں دیندے محمد بخشا کامل پیر جنا دے کیونکہ پیر کامل سان پھر آپ بھی کامل سان محنت کیتیاں او مائی نے جس لے ویکھیا جناب برتن ختم ہو گئے نے دودھ ختم نہیں ہویا او ہولی ہولی آپ دا چرچا جڑا شروع ہو گیا لاہور دے اندر او جنویں گجر جاندے نے کوئی بندہ جاندا دودھ لے کے مائی آندی ہے او جوگی نو چھڈو راوی دے کنارے ایک بابا بیٹھا ہے آئے ہائے او دے جاؤ بابے رنگ واسطے دودھ انہاں نو دیو تے بابا تھوڑا جا لے کے چوکھا دے چھڑدا ہے لاہور دے اندر چرچا ہو گیا اے گل ڈردی ڈردی رائے راجو تکن گل آ گئی جس لئے اس ویکھیا ساڈے تے جناب پانڈے خالی ہو گئے نے جس لئے اوکے بڑے پختے سان تے جناب اج میں ہن درباراں دے اوتے چلدی ہے پنگ چلدی ہے تے چرس تے افیم اللہ ہی بچائے اہو جیاں تو اہو جیاں مجاوراں تو غیر بندے جڑے نے انہاں نے درباراں دا بھی پھڑ گیا مار چھڈیا اس نے جس لے یہ سارا منظر ویکھیا جو نے بندہ ٹوریا اس آگیا پتہ تے کرو اے بیبیاں کی دے جاندیاں نے بولو سبحان اللہ پتہ تے کرو نا جڑیاں جناب اگے دودھ لے کے آوندیاں سان گجر برادری کی دے گئی ہن کوئی بندہ دودھ لے کے نہیں آوندا رائے راجو دا جناب ایک بندہ ٹریا جس لے راوی دے کنڈے تے آیا ویکھیا کی دادا صاحب بیٹھے ہوئے نے تے پڑھدے پے نے اللہ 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 بولو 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 اللہ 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 دے نام دی ضرب لا تاکہ تیرا دل جڑا وہ بھی حرکت اندر آ جا بولو نا ذرا اللہ اللہ آواز نکلے ذرا بولو اللہ بولو اللہ آواز اجے بھی نہیں آ رہی بولیے نا ذرا اللہ رائے راجو دا جناب جسلے مننے نالا آیا دے انیاں کناں دے اندر آواز پہ گئی اس محفل دے وچ بہ گیا میری سرکار نے فرمایا لوگو کوئی گناہگار تے کوئی سیاکار تے کوئی مندہ اگر چنگیاں دی محفل وچ بہ جائے مندہ نہیں رہندا چنگا بن جاندا ہے او جس لے بیٹھا نا جناب تے او آیا سی پتہ کرن ساری سی آئی ڈی لین تے اون دی زبان تے وی لفظ آ گیا اللہ اللہ بولو نا ذرا اللہ دب کے بولو اللہ جس لے جناب او بہ گیا پڑھتے سینا حضور داتا صاحب دی کتاب کشف المجوب میں چاہنا ہر بندہ اپنے گھر دے اندر حضور داتا صاحب دی کتاب نو ضرور رکھے آپ بھی مطالعہ کرے اپنی پتران بھی یہ کتاب ضرور پڑھاوے جس لے جناب رائے راجو نے بڑی دیر تو بعد ایک ہور نو ٹوریا آندا پتہ کرو جیڑا میں اپنا بننے نالا ٹوریا ہے اجے تائیں پیچھے نہیں آیا پتہ نہیں کتھے مر گیا ہے ذرا پتہ کر کے آؤ لاہور دے کی معاملات نے جس لے جناب رائے راجو دا بندہ ٹردا آیا ہے راوی دے کنارے تے آ کے بیٹھا ہے ایک جناب اج دی محفل میں تو ہاڈے اگے لائی ہے ایک او محفل ہے جیڑی داتا آپ لائی ہوئی ہے داتا علی حجویری سرکار نے اوتھے جناب محفل سجائی ہوئی ہے تے ویردی اللہ دا جاری ہو ساری ہے او جس لے جناب رائے راجو دا دوجا بندہ آیا ہے وہ بھی بڑے جذبے دے نال بڑے شوق دے نال بڑی جناب بھریا ہویا اے تے گل او بن گئی جس لے حضرت عمر پاک نے ابو جہل تے ابو لہب دی گل سنی آئی معاذ اللہ میری سرکار دے قتل واسطے آئے تے راہ وچ دل دے بیٹھے
انہاں دے نال بھی یہی معاملہ بن گیا پچھوں جناب بڑے بھرے ہوئے آوندے نے غصے دے نال آوندے نے جس لے اگوں کنا دے وچ اللہ دی آواز آوندی ہے اولے جناب کفیت بدل جاندی ہے اولے ارادہ بدل جاندا ہے عمر دی اگر یہ بہن قرآن پڑھے ایتھے دل دے اوتے اتردا ہے عمر جناب دل دوئے دے چھڑدا ہے تے جے داتا اللہ دے نام دی ضرب چا مارے اے جناب جڑے کافر نے اے تے شائی کوئی نہیں جس لے بڑے جذبے دے نال بڑے شوق دے نال آیا اگے محفل لگی ہوئی ہے ہر بندہ اپنی مستی دے نال پڑھدا پیا اللہ ہو اللہ اللہ آواز نہیں تھوڑی آ رہی زباناں دے اوتے دنیا دیاں گلاں جو لے کے آوندے ہو اللہ دا ورد کیوں نہیں او لے کے آوندے زباناں دے اوتے اللہ دا جناب جڑا او نام لے کے آوندے ہو حضور میاں صاحب آندے نے ککھ سواد نہیں اوے مشری اندرے سہ کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں اوے شیاں نالوں گلاں سونے دیاں مٹھیاں کیوں نہیں آسانی زبان دے اوپر ساڈا دل کیوں نہیں حرکت کردا اس دی وجہ یہ وے اسانے لوکاں دے جڑے نے او گلاں باتاں تے لوکاں دے جڑے معاملات نے اوساں تے بڑے پکائے ہوئے نے تے اے تے ساڈی زبان تے کیویں ہونا وے ذرا سارے پڑھیے نا اللہ اللہ وسدے رو ذرا بولو دب کے اللہ اجے بھی او آواز نہیں آ رہی جڑے نوجوان بیٹھے ہوئے نے ذرا سینے دا زور لا کے بولو اللہ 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 دا آواز آیا وے تے کلیے فقیر وچوں آئے اللہ دا آواز آیا وے وے کلیے فقیر وچوں اونوں عشق دا رنگ چڑھ جاوے اوے اونوں عشق دا اوے رنگ چڑھ جاوے تے کلیے فقیر وچوں گل تھوڑی جی اگاں ٹورنے آ جس لے دوجا بندہ بھی آیا تیسرا بندہ بھی آیا چوتھا بندہ بھی آیا جیڑا آوندا ہے اوتھے آ کے بہ جاندا ہے پیچھے واپس نہیں جاندا غور کریا جے بات اختتام وال لے کے جانے آ نیاب جملہ دینا اللہ کرے ساریاں نو سمجھ آ جائے ہر بندہ مچل جائے گا تڑپ جائے گا سنیا تے تساں نے ہر مولوی کولوں بھی اگے بھی ہے لیکن جملہ کو انج دا دینا چاہنا غور کرے آجے جس لے رائے راجو آیا ہے اس نے آکے حضور داتا صاحب نو ڈٹھا ہے بول کے آندہ میری دکان تساں بند کر چھڑیے جڑا دو میں لیندا سا او سارا تسی جناب اس نو اپنے کول اکٹھا کر لیا ہے آ میرے نال مقابلہ کرے حضور داتا صاحب آندے نے میں مقابلہ کرن نہیں آیا میں تے غلام بنانا آیا میں مقابلہ کرن نہیں آیا میں تے غلام نبی دا بنانا آیا وا حضور دا غلام کرنا آیا وا او ساکیا نہیں جناب آؤ میرے نال مقابلہ کرو تسی بھی کھاؤ تو ہاڈے کول کی ہے میں بھی کھانا میرے کول کی ہے آپ نے فرمایا بیلیا اسی جناب بالکل روزے روشن دی طرح صاف ہاں ساڈے دل دے اندر کچھ نہیں اس نے جناب اڑنا شروع کر دیتا ہوا دے وچ اڑدا ہے آندا ہے داتا علی حجویری سرکار نو میرے نال کرو مقابلہ آؤ زمین تے اگے بڑا ٹور پھر لیا جے ہن آؤ جناب آسماناں تے اڑیے ہواواں دے وچ اڑیے آؤ میرے نال کرو مقابلہ حضور داتا صاحب نے جس لے ڈٹھا ہے آپ
مسکرا پے ہس کے فرمان دینے جھلیاں بس ایو کو جی بھی کھانا سائی جیڑا کرتب تو پیا کرنا ہے اے کم تے میریاں جوتیاں کر دیاں اللہ دب کے بولو یار سبحان اللہ آپ نے فرمایا کہ یہ کیڑا کام وہاندا پیا ہوا دے وچ اڈنے دا اے جڑا کام تو کرن دیا اے تے داتا دیاں جوتیاں نے او جس لے تھلے آئے او پھر مسلمان آپ نے اس میں کیتا اور اس دا نام رکھیا عبداللہ بولو سبحان اللہ شیخ ہندی دے نام دے نال او پھر مشہور ہوئے حضور داتا صاحب دے جڑے ہن مجاور نے نا اے اس راجو دی نسل وچوں نے جی پھر جنہاں نو سائیاں نے رنگ چھڑیا نا جناب پھر اس محبت دے نال رنگیا حضور داتا صاحب نے جس لے مسجد بنائی تے کچھ بندے جڑے نے نا جناب انہوں نے آ کے اعتراض کیتا انہوں نے کہا کہ سرکار اے مسجد دا محراب ٹھیک نہیں ہاں جڑا اے محراب ہے آپ نے فرمایا نہیں مسجد دا محراب صحیح ہے انہوں نے کہا کہ نہیں کیونکہ پھر انہاں مولویوں نے کہا نا کہ داتا صاحب آگے دے دین دی تبلیغ پہ کر دینے تے بڑا دین دا کم پہ کر دینے تے بڑے بڑے نو مسلمان کر چھڑے ہے انہاں کہا اس پاسے آئیے انہاں کہا سرکار اے مسجد دا محراب جڑا تہاڈی دا ٹھیک نہیں آپ نے فرمایا سویرے آیا جے انہاں کہا پتہ نہیں داتا صاحب راتوں رات مستری نہ سد لیں ہاں جی ہو سکتا ہے کہ راتوں رات محراب سیدھا ہو جائے انہاں کہا نا بابا جی اسی جو ہن بیٹھے ہیں تے سانو دسو اے نہیں ٹھیک ہے اس نو ٹھیک کرو آپ نے فرمایا تھوڑی کو دیر کھلوندے ہو انہاں کے خیر آپ نے فرمایا نماز دا وقت ہو لین دی ہو پھر گالو سے فرمایا نماز دا وقت ہو لین دی ہو اس لئے نماز دا وقت ہویا حضور داتا صاحب نے انہاں سارے نو سدیا فرمایا آؤ اگلی صف دے اندر اس لیے اگلی صف دے وچ آئے فرمایا بھلا تکو تے صحیح محراب سیدھا کہ کوئی نہ انہوں نے جس لے نظر ماری محراب وچوں کعبہ پیا دسدا آئے ہائے ہائے محراب دے وچوں کعبہ پھر نظر کیوں نہ آوندا اے علی دا پتر ہے نہ دب کے بولو سبحان اللہ یار ذرا اے علی دا پتر ہے اتفاق دی گل ویکھ اگر جے آلے رسول دے ذکر دی گل آ جائے او بھی سنی کردا ہے اگر جے جناب آلے رسول دی اولاد دی گل آ جائے او بھی سنی کردا ہے اے تینو جناب انہاں پاکاں دا ذکر جیڑا ہے اہل سنت والجماعت دیاں مسیتاں دے وچوں سنن نو ملے گا انہاں دیاں ممبراں تو جناب تینو ملے گا کیونکہ اون دی وجہ یہ وے اوے داتا بھی ساڈا ہے علی بھی نبی بھی ساڈا ہے دوجے ٹبر دی تے گل ہی کوئی نہ جی دوجے بندے دی تے بات ہی کوئی نہیں حضور داتا صاحب سرکار جس لے جناب آئے نا جی تو گل کرنا چاہنا وا اے رنگ محل کوئی اوتھے کوئی علاقہ سی رنگ محل یا کوئی رنگ محل اس طرح دا کوئی علاقہ سی اون دے قریب ایک پنڈ سی پانی والا کی پنڈ سی پانی والا لاہور اوتھے ایک مندر بڑا وڈا سی بہت وڈا مندر سی حضور داتا صاحب اپنی مسجد دے وچوں باہر نکلے آپ جس لئے اتھو کولوں دی گزرے تے ویکھیا کہ وہ پانی والا جڑا علاقہ سی نا اوتھے ایک ہندو انہیں ہاتھ دے وچ روٹی پھڑی ہوئی جتوں دی چوری بنائی ہے تے چوری بنا کے تے او مندر دے اگے او بھگوان دے اگے کردا ہے تے انہوں آندا ہے اینو کھا لے آواز پہ گئی حضور داتا صاحب نے کرنا بولو سبحان اللہ آپ سرکار جس لے اگاں جاون لگے تے رک گئے جس لے رکے نا آپ نے کون بار بار آندا پیا ہے کہ کھا لو سرکار کھا لو سرکار کھا لو حضور داتا صاحب آندے نے اوے اے جو تینو اتنا پیاندا ہے تے کھاندا کیوں ہے بولیا جی سبحان اللہ اے جو تینو اتنا آخدا پیا ہے وہ اینی ویرا تے اللہ دا ترلا کریے تے رب من جاندا ہے تے تو کیوں نہیں کھاندا او جناب اس نے فار فار روٹی جڑی سی نا چوری دی او کھا چھڈی جڑا او مندر دا متولی سی نا جی
اس نے جس لے ڈٹھا تے اونے جناب رولا پال دیتا یہ کوئی جادو ہو گیا ہے اگے اج تک انہاں نے کھادا کوئی نہیں اج اس کیوں کھادا ہے انہوں نہیں سی پتا کہ ایتھے علی دا پتر کھلوتا ہویا ہے آئے ہائے ہائے انہوں کیا پتا او جس لے جناب ہندو واپس گھر گیا واپسی گھر گیا تے انہاں آکھیا او لیا جڑا بھگوان دے کول لے کے گیا او سا کہ اج کھا گیا ہے اج کھا گیا ہے کیونکہ آؤ جناب جڑے اللہ والے ہوندے نے جناب جتھے قدم رکھ چھڑدے نے اوتھے جناب وار نیارا ہو جاندا ہے حضور خواجہ نظام الدین اولیاء دی گل کرنا پھر آپ دی گل مکمل کرنے حضور خواجہ نظام الدین اولیاء اپنے اپنے مرید حضرت شیخ نصیر الدین چراغ دہلوی رحمت اللہ سرکار نو آپ نے ڈیوٹی لگائی فرمایا نصیر جا فلانی تھان تے جا کے دین دی خدمت کر تبلیغ کر جا کے جس لے جناب حضرت شیخ نصیر الدین دہلوی سرکار آئے جڑا وقت دا حاکم سی نا اس لے جڑے نے نا دیوے اے تیلاں تے بلدے ہوندے سی لاٹاں کوئی نہیں تے جڑے فقیر ہوندے نے نا فقیر لوگ اس ویلے تے ہن وی فقیراں دا ای حال ہے کو مسیتاں وچ چانن رکھدے نے حضور شیخ نصیر الدین دہلوی سرکار آپ جناب مسجد دے اندر لیٹاں دیوے جڑے نے انہاں نو بال چھڑدے سان تے جڑے ہندو سان بت مد انہاں نو تکلیف ہونی سکھاں نو تکلیف ہونی وقت دا جڑا حاکم آیا اون دے تکن گل چلی گئی انہاں نے آکھیا جناب انہاں مسلیاں دا تیل بند کر چھڑو ہر ویلے مسجد چمکائی رکھدے نے جناب تے سانو بھی سون نہیں دیندے کدی اذاناں پڑھدے نے کدی صلاتاں پڑھدے نے معلوم ہویا صلات ہن دی نہیں اودن دی ہے تھوڑا جہا جاگی آجے ذرا گل سو توجہ دے نال سنیا جے غور کریا جے اچھا جناب شام دا ٹائم ہو گیا تے جناب تیل کوئی نہ لبیا بازار تو حاکم نے اعلان کر چھوڑیا کوئی بندہ مسلیاں نو تیل نہ دے اس لیے آپ تے مرید حضرت شیخ نصیر الدین چراغ دہلوی سرکار دی بارگاہ دے اندر آئے آ کے عرض کردے نے شیخ جی او جڑا حاکم بے ایمان ہے انہیں جناب تیل بند کر چھڑے آئے تے ہن ڈیوے کیویں نے ہن جویں کیویں اذاناں ہون گیاں قرآن دیاں تلاوتاں ہون گیاں آپ نے فرمایا بیلیوں اسی ان دی وجہ تو ایتھے آ کے ڈیرے نہیں لائے سانو سائیاں لوائے نے ایتھے آ کے اساں ان دی وجہ تو نہیں بیٹھے اسی ان دے تیل دے محتاج کوئی نہیں اسی جناب اس بندے دے محتاج کوئی نہیں تے سرکار موڑن دے تیل کیویں بلن گے دیویں کیویں بلن گے آپ نے فرمایا دیویاں نو چالو اے جنہاں دے وچ تیل بھن دے او کھپیاں جیڑیاں نے انہاں نو تسی چالو سرکار چا کے تے کتھے لے جائیے فرمایا جتھے بہ کے اساں وضو کرنے انہاں ٹوٹیاں دے تھلے انہاں مٹکیاں نو رکھ کے وچ پانی پا کے اگ لانا تو ہاڈا کم ہے اللہ جانے میں جانا توجہ ہے جی وہ سائیاں نے بھائی ان کر کے لوگاں نو کلمہ پڑھایا ہے سائیاں نے اس طرح کر کے مسلمان لوگوں نے کیتا ہے اور اس مقام تے آ کے پھر حضور میاں صاحب بولے بولو پیار نہ سبحان اللہ آپ سرکار بولے فرماندے نے بال چراغ عشق میرے ڈان تے روشن کر دے سینہ اس دیوے دی روشنائی محمد جاوے وچ زمین حضور داتا صاحب نے جس لے وہ روٹی کوا چھڑی تے وہ جناب بندہ کر گیا جس لے کر گیا تو نہ گیا او کتھے گیا جو جڑی چوری لے کے گیا او سا گیا وہ تے وہ کھا گیا انہاں گیا اے ہو ہی نہیں سکدا کہ بھلا وہ جڑا وہ پتھر دا مٹی دا بنایا ہویا وہ کھا جائے
ہو سکیا بھلا مڑ اج کھا گیا جے اگے جے نہیں سی نا وہ کھاندا تے مڑ وہ اج کھا گیا جے ہو سکیا چل پھر سانو لے کے چل تے اساں وینے آ او کیویں کھاندا اے میں آنا واں انہاں دی قسمت چنگی جنہاں نے داتا صاحب دے ہتھوں کلمہ پڑھنا سی بولو سبحان اللہ یار انہاں دی قسمت ڈاڈی چنگی جنہاں نے حضور داتا صاحب دے ہتھوں کلمہ پڑھنا سی جس لے جناب وہ سارے ٹور پائے وہ علاقے والے پانی والا جڑا علاقہ سارے ٹور پائے جس لے جناب مندر دے قریب آئے او جڑا ہندو ہے او ہن دل دے وچ ارادہ رکھدا ہے خواہش رکھدا ہے اللہ کرے کدی بابا ہی اوتھے ہووے میری برادری نے تے مینوں مار دینا ہے میری برادری نے میرا ککھ بھی نہیں چھڈنا کدی او بابا ہی اوتھے ہووے تے سائیں وی اوتھے سان پہلا چھوری کھوائی اسے تو دہائی اکلا ہے تے ساریاں نو لے کے آوے جس لے جناب وہ سارے آ گئے تے ہندو جناب حضور داتا صاحب دے پیری ڈھے پیا آندا سرکار ہے خدا ساڈا پر من دی تواڈا ہے دب کے سبحان اللہ ہے تے ساڈا پر من دا تہاڈی اے او سانو اج تائیں دی اس گل دی سمجھ نہیں آئی میرا ابا وی اینو مندا رہیا اے میری ماں ساڈی برادری ساڈا قبیلہ ساڈا خاندان اینو مندا رہیا اے این دی پوجا کردا رہیا اے اج پتہ نہیں اے کیوں بولیا اے ساڈی تے سندا کوئی نہیں ساڈی تے مندا کوئی نہیں تساں ایک ویرا آکھیا اے تے چوری فر کھا گیا یا آپ نے فرمایا وہ چھلیو تاں کھا دیئے کیونکہ جھوٹا ہے جے سچائی ہوندا کدی نہ کھاندا کیونکہ اللہ کھاندا کوئی نہیں ہے اللہ دی صفت کھان دی کوئی نہیں ہے آپ نے اوتھے کھوا کے لوکاں نو دسیا لوگو اگر جے تہاڈا اے رب سچا ہوندا تے چوری نہ کھاندا اینے کھا کے دسیا اے میں جھوٹا ہاں کیونکہ جڑا میرا رب ہے او نہ کھاندا ہے او نہ سوندا ہے اون دی نہ شادی ہوئی ہے اندی نا آلو لا دے جس لے جناب سارے ہندویاں گئے آپ نے اس پتھر نو ویکھیا داتا صاحب بول دینے اوے کھا کیوں نے کھاندا ہے او جڑا پتھر ہے نالے کھائی جاندا ہے نالے کلمہ سنائی جتنے بھی پانی والا علاقے دے آئے سانا جی جتنے بھی انہاں نے سارے نے کلمہ پڑھیا تے دادا صاحب دے مرید بن گئے ہن پھر ایتھے آخر دے اندر میں یہی آکھنا چاہنا ہاں اگر جے وقت بہت قلیل ہے چلو اللہ قبول فرمائے زہرا تیرے پتراں دے کیونکہ جے ایک دی گل کراں تے پھر او ذرا سانجی گل ہو جاسی تے میں ناواں کہ سارا گھرانہ علی دے دے وچ لے آندا میں کہ جیڑا بھی علی دا پتر ہے نا جی اونوں وی سلام ہن توجہ فرمائے زہرا تیرے پتراں دے احسان بتیرے نے اے ان کدی بیٹھ کے نا کدی بیٹھ کے احسان گن کہ علی دے گھرانے دے ساتھ کتنے احسان نے جے کو ایک ہوے تے میں دسانا تانوں تے تساں میرے نال محبت نال پڑھو تے پھر اس بعد تقریر ختم زہرا تیرے پتراں دے احسان بتے سلامت رہیے زہرا تیرے پتراں دے احسان بتے اسلام تے جو کیتے نے او دان بتیرے
اے دان بزرگ سمجھدے نے کہ دان کس نوں آکھیا جاندا ہے میں ان دی وضاحت نہیں کردا تے جڑے بابے نے انہاں نوں گل دی سمجھ لگ گئی اسی او زہرا تیرے پتراں دے پڑھو ذرا زہرا تیرے پتراں دے احسان ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا ہن اگو تہاڈی اپنی مرضی ہن منقبت تے شروع کر لئیے اللہ کرے تے سمجھ آ جائے ملے گی جنت پیے گا کوثر قبر میں ہی اس کو چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا زہرا تیرے پتراں دے احسان میں تہاڈی آواز سننا چاہنا اللہ کرے تو بولن دا شعور آ جائے زہرا تیرے پتراں دے احسان پانچ تن پاک دا ادنا غلام ہاں مینوں فکر کی منکر نکیر دائے تے منگتا ہاں میں حسن حسین دا یارو جڑا دشمن دے سینے نو چیر دا ہے پانچ تن پاک دا میں ادنا غلام ہاں مینوں فکر کی منکر نکیر دائے تے منگتا ہاں میں حسن حسین دا یارو جڑا دشمن دے سینے نو چیر دائے تے خادم ہاں میں سیدہ زہرا دا مینوں فکر کی منکر نکیر دائے اے دنیا میرا حیا تاں کر دی کیونکہ اے فیض دے پیر شبیر دائے زہرا تیرے پتراں دے احسان زہرا تیرے پتراں دے احسان بتیرے نے زہرا تیرے پتراں دے اے شیر ذرا توجہ کریا جی ذرا اے شیر تے خاص غور کریا جی آیا ہے خدا والوں قرآن اکلا تھوڑا جا اس تے غور فرمایا جی ذرا آیا ہے خدا والوں قرآن اکلا پر زہرا دے گھرانے وچی قرآن بتیرے آئے ہائے تسی یہ سگال نون سمجھے کوئی قرآن ایک ہی آیا ہے چلو وضاحت کر دینا کوئی بندہ دماغ دے وچ غلط خیال نہ لے لوے قرآن ایک آیا ہے اس قرآن دی حفاظت کرن والا تیرا تے میرا مصطفیٰ قرآن ایک آیا ہے اس دی تفسیر بیان کرن والا علی المرتضی قرآن ایک ہی آیا ہے اس قرآن دی حفاظت کرن والا حسن مجتبی قرآن ایک ہی آیا ہے اس قرآن دی حفاظت کرن والا پیر حسین قرآن ایک ہی آیا ہے اس قرآن دی حفاظت کرن والا داتا علی حجویری اجے بھی تینوں گل دی سمجھ نہیں لگی قرآن ایک ہی آیا ہے پر قرآن دی جن نے حفاظت کی ہے اس نو گولڑے دا تاجدار مہر علی آخدے نے اے وی علی دا پتر ہے مہر علی سائی اے شاعر اس وچ کی آخدا پیا شاعر آندا پیا کہ قرآن ایک آیا ہے اس نو بچان والے وہ سارا کرانا ہی زہرا دا ہے آئے ہائے ہائے توجہ فرما جے ذرا اگلا شعر توجہ کریا جے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں کوئی دسدا نہیں دنیا تے حسنین جیا مینوں اونج صاحب کردار تے انسان بتیرے آئے ہائے ہائے اونج صاحب کردار تے انسان بتے پیانا پڑھئے اونج صاحب کردار تے انسان
کتنی ہے عظیم کہانی حسین کی، بچپن حسین کا ہے جوانی حسین کی، کتنی ہے عظیم کہانی حسین کی، بچپن حسین کا ہے جوانی حسین کی، اے ہو جیا سونا ہے بی بی فاطمہ دا لال، روزانہ رسول چمندا ہے پشانی حسین کے۔ چلو جی ایک نقطہ میں یاد آ گیا، ایک نقطہ دے دینا آپ احباب دی بارگاہ دے اندر تے پھر تقریر ختم۔ جیڑا مقام، جیڑی شان، جیڑا رتبہ علی پاک نو جوانی میں لبا ہے نا، او شان حسین نو بچپن میں لب گئی ہے۔ توجہ نہیں کیتی اس گل دے اوتے، اے جڑی میں آپ احباب دے سامنے رکھنا چاہنا، جیڑی شان تے جیڑا مقام تے جیڑا رتبہ، نوید بھائی توجہ فرمایا جی، میں بڑی محنت دے نال یہ نقطہ تلاش کیتا ہے، جیڑا مقام تے جیڑی شان تے جیڑا رتبہ علی پاک نو جوانی وچ لبا ہے نا، او شان حسین نو بچپن میں لب گئی ہے۔ کیویں؟ جس لے مکہ فتح ہویا تے میری سرکار نے کعبے دے وچ جڑے بت سن تھلے تھلے جڑے سن حضور نے توڑ دیتے، گرا دیتے، جڑے اوتے بت سان تے میرے نبی نے فرمایا علی میری کنیاں تے سوار ہو جا۔ علی جس لے حضور دی کنیاں تے سوار ہویا اس لے علی جوان آیا تے جلے حسین سوار ہویا۔ او میں ہن کیویں جناب تو آپ احباب دے سامنے میں نقطہ رکھاں، توجہ فرمایا جے، ذرا غور کریا جے۔ علی پاک نے میرے نبی نے فرمایا علی تو جناب میری کنیاں تے سوار ہو جا، تے جس لے جناب علی پاک میرے محبوب دی کنیاں دے اوتے سوار ہوئے تے علی اولے جناب فل جوانی دے اندر آیا۔ علی اس لے فل جوانی دے اندر سے جس لے جناب میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی پاک نو اپنی کنیاں دے اوتے سوار کیتا۔ ارے میرا محبوب اپنے حسین سے کاندھے سجائے پھرتا ہے، میرا محبوب اپنے حسین سے کاندھے سجائے پھرتا ہے، ارے خود محمد اپنا بچپن اٹھائے پھرتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس لے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نو جس لے اپنی کندھیاں دے اوتے سوار کیتا، فرمایا علی چڑھ میری کندھیاں دے اوتے تے جڑے بت نے انہاں سارے نو گرا دے، انہاں نو توڑ دے۔ اے وکھری گل ہے۔ ہن بخاری مینوں آندی ہے کہ صحیح نماز پڑھاندے پئے ہون تے نبی پاک ایک قدم اگے کرنا تے انج کر کے ہاتھ کرن تے جس لے واپسی کرن تے پھر قدم پیچھے کرن تے پھر نماز نیت لین تے صحابی آکھن سونیا نماز وچ تھوڑا جہا اگے ہوئے ہو تے پھر پیچھے ہوئے ہو، پھر ہاتھ بھی کیتا جے ہاتھ بھی پیچھے کیتا جے، سمجھ نہیں لگی تو میری سرکار نے فرمایا میں نماز پڑھاندیاں جنت وچ ٹر گیا سی۔ میں نماز پڑھانے میرے ذمہ حدیث ہے، جے تسی نہ منو تے تہاڈی اپنی موج ہے نا۔ صحیح فرماتے نے نماز پڑھاندیاں میرا قدم جنت دے اندر چلا گیا تے میں ویکھیا کہ جنت دے باغ بڑے چمکدے پے نے، بڑے دھمکدے پے نے، انہاں دے وچ ایک گچھا انگوراں دا بڑا چمکدا پیا، میرا ہاتھ پیا کہ گچھے نو لا لواں تے اپنی مننے نال نو دیاں تے اے کھا لین تے پھر میں اس بی بی نو ویکھیا جن نے بلی بھوکھی ماری ہے، اونوں عذاب ہوندا پیا ہے۔ ہن دوزخ کے سطح زمیناں دے تھلے تے جناب جنت ستا آسماناں تو اتے جیڑا میرا نبی ایک قدم اگاں کرے جنت وچ ٹر جاندا ہے، جیڑا میرا نبی ہاتھ اُتاں کرے تے جناب سات آسمان سدرا عرشاں تو پار جنت وچ ٹر جاندا ہے۔ جس میرے محبوب دے ایک ہاتھ دا اے عالم ہے، اون دے 5 تن دا کی عالم ہوئے گا۔ توجہ ہے جی احباب دی، اے اس ونڈ ہن دی اے جڑی ونڈ اے کو تسی کسے مولوی کولو پوچھیا جے تے نبی جی ہاتھ آگاں کرے تے جنت وچ ٹر جاندا ہے تے جڑے بت سان اُتاں اوتھے کیوں نہیں حضور دس گیا؟ اوتھے کیوں نبی نے فرمایا کہ لیا میری کندھیاں تے سوار ہو کے؟ اس دی وجہ اے وے وہ دوش احمد شبیر کا مسکن زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے۔ جی میں بس تقریر چھوڑن لگیا جی۔ وہ دوش احمد شبیر کا مسکن، ارے وہ کاندے مصطفیٰ دے تے اتے بیٹھا حسین، غور کریا جے ذرا۔ وہ دوش احمد شبیر کا مسکن زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے، جس جگہ پہ قدم آئے تھے حیدر کے جوانی میں، حسین تو بچپن میں وہاں پہنچ گیا ہے۔ اے خان ودا، اے سارا خان ودا جڑا ہے سائیں، اے جتنا بھی یہ فیض عام ہے اے سارا حضور دے کرانے دا ہے۔ آخر دے اندر میں یہ جملہ یہ دینا چاہنا، دعا کرو کہ اللہ وقت او کدی نہ وکھاوے،
کہ جس دن سید آپ ممبر تے بہ کے آکھے میری تعظیم کرو میں آل رسول ہاں، ان دی وجہ ہے کہ اسی سیداں دا کیوں ادب اتنا کرنے ہیں، خاص کر کے میں سیداں دی کیوں زیادہ گل کرنا، ان دی وجہ ہے کہ سیداں دا ادب احترام انہاں دی فضیلت دا بندے نو پتہ ہونا چاہیے کہ سید دے نال بے ادبی نہیں کرنی، سید دا ادب و احترام لازم ہے۔ اور او سید جڑا جناب امام حسن دا پتر ہے، اور اے بھی ایک فقط اعزاز سانو حاصل ہے جی اساں حسین تے حسین دیاں پتراں دا ذکر کرنے آ نا تے اساں حسن تے حسن دے پتر دا بھی ذکر کرنے آ۔ ایتھے میں دوجے طبقے نو بھی آکھنا چاہنا وا جتھے جناب امام قاسم دے سیرے تے جناب مہدیاں پڑھ دے ہو، جتھے حضرت علی اکبر دیاں گلاں تے شہادت بیان کردے ہو، اوتھے جناب حسن پاک دے اس پتر علی حجویری دا کیوں تسی نام نہیں لیندے؟ کیوں نہیں شجرہ لوکاں نو بیان کر کے دس دے؟ کیوں نہیں انہاں دے نام نو تسی جناب اپنی اشتہاراں دے اوتے لکھ دے؟ اون دی وجہ اے کہ جنہاں نو عداوت ہے نا حسن دے نال، انہاں نو عداوت ہے حسن دی اولاد دے نال بھی، حسن دیاں پتراں دے نال بھی، تے جڑا بندہ ایتھوں منن والا ہے نا او شجرہ بیان کرے گا۔ اے جڑا لاہور دا داتا ایندا نام علی ہے، ایندے ابے دا نام عثمان ہے، ایندا نام علی ہے، ایندے ابے دا نام عثمان ہے، کیونکہ سانو سادات دیاں ناماں نے دسیا ہے کہ جڑا اہل بیت دا گھرانہ ہے نا انہاں دے وچ تینوں عثمان بھی لبے گا، انہاں وچ تینوں عمر بھی لبے گا، انہاں وچ ابو بکر صدیق بھی لبے گا۔ اس گھرانے وچوں تینوں سارے نام ملن گے جڑے کردے ودے نے نا خروچ کے جڑے کردے پے نے، انہاں کولوں پوچھو تے صحیح کہ تسی داتا دا ذکر کیوں نہ کردے؟ کی بیماری ہے تانوں؟ کھیراں تے بڑیاں کھاندے ہو جی، 11ویں تے بڑیاں کھا جاندے ہو، دادا دے جا کے بڑیاں نظرانہ تے عمرہ مندے ہو، تے کیوں نہ ذکر کردے؟ آکھن گے جی وہ تے حسن دا پتر ہے، تے کی گناہ ہے حسن پاک دا؟ جی انہاں نے پھر امام حضرت میرے معاویہ نال جو صلح کیتی نا تے سانو تے چنگی گل نہیں نہ لگی، او میں کیا جھلیا، میرے نبی نے فرمایا ہے جس بندے نال حسن صلح کر لی اون دے نال میں محمد کر لئی۔ تسی کوئی نہیں گل سمجھے، بولو سبحان اللہ یار۔ فرمایا کہ جس بندے نال تقریر چھوڑن لگے ہیں ٹائم پورا ہو گیا ہے، جڑا بندہ جملہ عقیدے دا سمجھ گیا، میرے نبی نے فرمایا جس بندے دے نال حسن دی صلح اس بندے دی میں محمد دی صلح تے حضرت امیر معاویہ دے نال امام حسن نے صلح کیتی ہے، جن دے نال امام دی صلح اون دے نال ساڈی صلح، جن دے نال امام حسین دی لڑائی اون دے نال ساڈی لڑائی، کیونکہ امام حسین نے یزید نو پسند نہیں کیتا، اساں بھی یزید نو پسند نہیں کیتا، امام حسن نے امیر معاویہ نو سینے لایا ہے، اساں بھی لا لیا۔ میں نے لفظات اختتام کرنا، اللہ میری حاضری قبول فرمائے، یار زندہ صحبت باقی، آمین وما علیہ الا البلاغ المبین۔ اگلا جمعہ انشاءاللہ نام محمد کی برکتیں اللہ قبول فرمائے، آمین وما علیہ الا البلاغ المبین۔ نماز سنتا پڑھ لو نا پھر